دن مینوں سرکار فرمایا ہے ابو بکر انج کر مکہ چھڑ کے چلا جا ایسی جگہ تے چلا جا جتھوں تینوں امان مل جائے جتھے تیری حفاظت کیتی جائے جتھے تینوں کچھ آکھیا نہ جائے تو ذکر کردا رہویں رب دا ذکر کردا رہویں میرا کلمہ پڑھدا رہویں تینوں سکون دی زندگی بسر کرنا نصیب ہو جائے ابو بکر صدیق فرماندے نے تھوڑے جے کپڑے تھوڑے جے ستو سوڑے جے جاؤں لے کر کے میں گٹھری بن لئیے جدو گٹھری بن کے میں جاننا پیا وہاں رستے دے چوک دے اندر مکے دے چوک اندر میں نو ابو بکر فرماندے نے صدیق رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے میں نو ابن دغنہ مکے دا چودھری مل کی ہے آلے نے کلمہ پڑھیا کوئی نہیں ابن دغنہ آندہ ہے ابو بکر کدھر چلنی ہے ابن دغنہ نو ابو بکر صدیق فرماندے نے اوہ ابن دغنہ تیری قوم والیاں نے میں نو ستایا بڑھے تیری قوم والیاں نے میرے تو ظلم و ستم دی انتہا کر دیتی ہے میں نو آمینہ دلال نے آکھی ہے میں نو سرکار رکھے ابو بکر تم مکہ چھڑ کے ایسی جگہ تے چلا جا جتھے تینوں امن مل جائے جتھے تینوں امان مل جائے جتھے تیریاں حفاظتاں کیتیاں جان ابو بکر صدیق فرماندے نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے غلاموں ذرا توجہ فرمانا ابو بکر صدیق فرماندے نے میں مکہ چھڑ کے جانا پیا واں سرکار دے آرڈر تے لبیک کہندیاں جانا پیا واں ابن دغنہ آندا ہے ابو بکر تو مکہ چھڑ کے نہ جائیں تیرے ورگے بندے روز روز نہیں مل دے کوئی ٹھگاں انج نہیں آندا کوئی چوراں انج نہیں آندا کوئی لانتیاں انج نہیں آندا اج کوئی کالے کپڑے پا کے کالے تے لالا کالی زبان آلا میرے محبوب تیار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف بکواس کرے اساں سرکار دے نوکرانے زبان بند کر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کون نے جنہ دی عصمت دی گواہی اپنے بھی دن دے تے بیگانے بھی دن دے جنہ دی شان دی گواہی اپنے بھی دن دیتے بگانے بھی دن دینے ابن دغنہ مکے دا چودھری کلمہ نہیں سو پڑے آندہ ہے ابو بکر مکہ چھڑ کے نہ جائیں تیرے ورگے بندے روز روز نہیں مل دے وجہ کی ہے ابو بکر تو یتیمہ نل پیار کرنے ابو بکر تو یتیماں نال پیار کرنا ہے تو غریباں دا خیال رکھنا ہے تو مسکیناں دا خیال رکھنا ہے تو غریباں دا خیال رکھنا ہے جنہاں کول کچھ نہیں ہوئے انہاں دا تو سہارا بن جانا ہے ابو بکر صدیق فرماندے نے نہیں مینوں سرکار حکم دیتا ہے ابن دغنہ مکے دے چوک سے کھلو کے آندا ہے اوے لوگو گل سن لو اج تو بعد کسے نے ابو بکر ول میلی اکھ کر کے بھی ویکھیا میں ان دی اکھ کٹ دیاں گا میں ان دی اکھ کٹ دیاں گا اج تو بعد میں حفاظت دا ذمہ ابو بکر صدیق دا لے آئے توجہ فرمایو پیال والے ہو ارتگرتوان والے ہو سرکار دے غلام ہو ابو بکر صدیق فرماندے نے میں گھر وچ آ گیا اپنے بار چھوٹا جا چبوترا بنا لے یہ دو دن چڑھ دے میں چبوترے تے بہ کے رب دا قرآن پڑھنا شروع کر دینا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں چبوترے تے بہ جانا رب دا قرآن پڑھنا رب دے قرآن دی تلاوت کرنا میرا ایمان وجدان تے یقین آندے ابو بکر صدیق چبوترے تے بہ کے پڑھ دے ہون گئی یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم ابو بکر صدیق فرماندے نے توجہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے میں رب دے قرآن پڑھنا وا رب دے قرآن دی تلاوت کرنا وا بچے لنگ دے نے میرے کول قرآن سن دے نے رب انہاں دے دل وچ قرآن دی تاثیر پیدا فرما دیندا ہے بچہ کلمہ پڑھ کے مسلمان بن جاندا ہے لنگن والیاں عورتاں لنگ دیاں نے میرے کول قرآن سن دیاں نے رب انہاں دے دل
دے اندر قرآن دی تاثیر پیدا کر دیندے لنگن والی بی بی کلمہ پڑھ کے مسلمان بن جاندی ہے لنگن والا بزرگ کلمہ پڑھ کے مسلمان بن جاندے یار تیری دکان تے بے برکتی دی وجہ ہے تیری دکان اندروں گانے دی آواز تے آندی ہے تیری دکان وچوں فلمہ دی آواز تے آندی ہے تیری دکان وچوں یار جھوٹ تے بے جھوٹاں دی آواز تے آندی ہے کدی قرآن دی آواز آئی نہیں کدی سرکار دے فرمان دی آواز آئی نہیں کدی سرکار دی نعت دی آواز آئی نہیں پھر برکت کیویں آ جائے آؤ توجہ فرمایا جب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ جدو قرآن دی تلاوت کر دینے لوگ تڑا تڑ مسلمان پہ ہوندے لوگ زیادہ تو زیادہ کلمہ پڑھ کے اسلام قبول پک کر دینے مکے دے کافرانوں ٹینشن پہ گئی ہے ابوبکر صدیق قرآن پڑھ دے لوکی کلمہ پڑھی جاندے نے مسلمان ہوئی جاندے نے مکے دے کافر سارے کٹے ہو کے ابن دغنا نو آندے نے او ابن دغنا ساڈی گل سن یا حفاظت تے ذمہ بند کر لے ختم کر لے یا ابوبکر صدیق نو آ قرآن نہ پڑھے کرے مکے دی ساری چودر کٹھیاں ہو کے جدو ابن دغنا کل گئی ابن دغنا جا کے ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جا کے آکھن لگا او ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اج مکے دی چودر میرے کو لائی سی آکے آندی سی ابوبکر صدیق نو آخ یا قرآن دی آواز بند کر لوے یا قرآن پڑھنا بند کر لوے یا میں اپنی حفاظت ذمہ ختم کر لوانگا ابوبکر صدیق رو کیا دینے ہوئے ابن دغنا کیڑی گل کرنا ہے ایک جان نہیں لکھاں جاننا بھی مل جان سرکار دے نام تو قربان کر دے وانگا میں تیری حفاظت نو کی سمجھنا میری حفاظت کرنے والا عرشوں دا والا خدا ہے کردہ آپ دے یار دے صدقے نالے اوے ابن دغنا میری گل سن میری گل سن میں جان دے دیاں گا پر قرآن دی آواز بند نہیں کرانگا